میرے نبی سنو جی پیاری سے والے بہن حضور دے یارہ نشان نے ایک جملہ سناؤ ایو کو جانا کہ میرے نبی دے شاہ یار کون ہے اللہ نے کیا فرمایا اللہ نے فرمایا کہ جنتی صحابہ سارے جنتی فرمایا ذات الہی جنتی صحابہ سارے جنتی فرمایا ذات الہی جنتی صحابہ سارے جنتی فرمایا ذات الہی او جنت بنان والے رب نے جنت بنان والے رب نے جنت بنان والے رب نے جنت صحابہ لئی بنائی جنتی صحابہ سارے جنتی فرمایا ذات الہی کیڑی قربانی جیڑی دتی نہیں صحابہ نے کیڑی قربانی جیڑی دتی نہیں صحابہ نے کیڑی تعمیل جیڑی کیتی نہیں صحابہ نے کیڑی تعمیل جیڑی کیتی نہیں صحابہ نے توڑنے بھیا لگے یاریاں توڑنے بھیا لگے یاریاں توڑنے بھیا لگے یاریاں جان باویں سولی تے چڑھائی جنتی صحابہ سارے جنتی فرمایا ذات الہی او میرے بزرگوں میرے دوستوں کالا سڑا کیا پوت تے بھرا نہیں منے گے میرے نبی دے یار کون جنہیں اشارہ کیتا ہے جنگل دے شیر روکے کہ شیر جنگل دے ادب کرے دے شیر جنگل دے ادب کرے دے شیر جنگل دے ادب کرے دے زلزل بھی ہے نا روک بکھائے دے زلزل بھی ہے نا روک بکھائے دے اور رکا چمنین انہیں چلے رکا چمنین انہیں چلے رکا چمنین انہیں چلے کمی نہیں روانی بچ آئی جنتی صحابہ سارے جنتی فرمایا ذات الہی آخری گل میرا شان صحابہ او کچھ قرآن